ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہیں۔ بے شمار لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات ملک دے نامور علماء خطاب فرما چکے نے۔ خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظ اللہ تعالی، مناظر اسلام حافظ محمد عمر صدیق صاحب حافظ اللہ تعالی، مجاہدین تک حضرت مولانا محمد اکرم زاہد بھٹوی صاحب، شاعر اسلام قاری محمد امجد جاوید صدیقی صاحب، سفیر امن قائد پنجاب مفتی اعظم مفتی کفایت اللہ شاکر صاحب حافظ اللہ تعالی، اور میرے بعد انشاءاللہ انٹرنیشنل خطیب محبوب عوام اور بین الاقوامی شہرت یافتہ خطیب میری تے تہاڈی جند جان حضرت علامہ محمد ناصر مدنی صاحب حافظ اللہ تعالی انشاءاللہ بالکل تیار نے، ریڈی نے، تے میری منٹاں والی گفتگو دے بعد حضرت مدنی صاحب دی تفصیلی گفتگو ہوئے گی، تفصیلی بیان ہوئے گا۔ دعا کرو اج دا وقت ٹائم اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اس پروگرام نو ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے، آمین رکھو۔ حافظ مزمل الدین صاحب حافظ اللہ تعالی جماعت دے نہ ڈر بے باک اور مجاہد کارکن نے اللہ پاک انتہائی
ملنسار اور محنتی نے، اللہ پاک انہاں دی دینی خدمات قبول فرمائے تے بڑے عرصہ دراز تو ایک کانفرنس اللہ دے فضل و رحمت نال کامیاب کامران، دعا کرو اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول بھی فرما لے۔ مولانا محمد رفیق رحمت اللہ علیہ، اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ مسجد انتظامیہ، جماعتی، نمازی، مرکزی جمعیت اہل حدیث، بزرگ قائدین اور اہل حدیث یوتھ فورس دے کارکنان، اللہ پاک سبنا تے راضی ہو جائے، اچھی کہو آمین۔ حضرات، صحیح البخاری جو ایک روایت پیش کر کے میں اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا، توجہ میری طرف۔ 5 منٹ ہو گئے نے دے پیچھے 5 منٹ گفتگو اور، بلکہ میں 5 نالوں 2-4 منٹ گھاٹی گفتگو کراں گا، جلدی انشاءاللہ گل مکا دیاں گا، توجہ میری طرف رہے۔ چونکہ اکثر کانفرنساں تے میرا تے علامہ مدنی صاحب دا ادھر مطلب یا میری پہلے گفتگو یا مدنی صاحب دی یہ مہربانی ہے، کدے کدے مدنی صاحب آندے نے تسیں کر لو تے میں انہوں نے کہا ہے کدے کدے نہیں، بہتا اکثر میں ہی کہہ دینا مدنی صاحب تسیں پہلے کر لو، انجی اللہ کرے، یہ محبتہ اللہ پاک قائم دائم رکھے۔ کدے کدے ویسے ان دی طبیعت خراب ہوئے تو وہ ذرا پہلے کر لیندے نے، آج انشاءاللہ میرے بعد گفتگو کرنگے تے رات اکاڑے اندر بھی میں منٹاں والی گفتگو کی تھی 5 منٹ، اکاڑے آخری بیان پھر مدنی صاحب دا تفصیلی اکاڑے ہویا تے میں کوشش کی تھی کہ آج زور تو بعد نمبر لگے گا، حافظ فرمارے پہنچو، لیکن پھر لے آکے مدنی صاحب نہ میری پھر ملاقات ہو گئی ہے۔ لگتا ہے کہ اللہ پاک نو انجی منظور ہے، اللہ پاک علامہ مدنی صاحب دی محبتاں قبول فرمائے۔ میں یقین جانو آج حافظ عمر صدیق صاحب دے بیان تو پہلے پہنچے ہیں تے ساری کانفرنس ہون ماشاءاللہ بے کے سن لئیے تے ہون چند منٹ بیان، پھر انشاءاللہ مدنی صاحب دا بھی اسی بیان سننا ہے، اچھی کہہ دو انشاءاللہ۔ تے مزمل الدین نال محبت مینوں بہت زیادہ ہے، ان دی کئی وجہ نے، ایک تے خود بڑے ماشاءاللہ محبوب تے پیارا ہے، دوجہ ان دے نال میرے قائد مفتی کفایت اللہ شاکر صاحب بڑا پیار کر دینے، اے بھی بڑی گل ہے نا جی، ہن مفتی صاحب دا محبوب ہے تے سانو تے پھر پیار کرنا ہی پینا ہے، تے پھر ماشاءاللہ علامہ ناصر مدنی صاحب بھی ان دے نام محبت کرتے ہیں، پھر قاری احمد حسن ساجد صاحب تھوک دے صاحب نہ پیار کرتے ہیں، تے پھر امیر محترم قائد ملت سلفیہ حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ تعالی، وہ بھی حافظ مزمل نہ محبت کرتے ہیں، اسی پھر چپ کر کے بہ جانے ہیں کہ ہن سارے امیر محترم جو پیار کرتے ہیں ہن سانوں بھی کرنا ہی پینا ہے، جویں مزمل دا دل کرے ایک کری جائے، بس اسی ان دے نال پیار ہی کرنا ہے، اچھی کہہ دیو انشاءاللہ، کہہ دیو انشاءاللہ۔ اللہ پاک اس میرے بھائی دی منتاں قبول فرمائے۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور ہے، صحیح البخاری دی پہلی روایت، اندے تو علاوہ 2 حدیثاں اور، کل میں 3 حدیثاں تے 3 صحیح البخاری جو پیش کر کے بات ختم کرانگا۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اے نبی پاک دے صحابی نے تے چاچے دے پتر نے، چھوٹی جی عمر ہے جڑی حضرت عمر دی مرکزی شورا ہے نا، او دا رکن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ تے بدری صحابہ دے اندر بیعہ کر دے۔ ایک دن بدری صحابہ بڑے بڑے عظمت اور شان والے مقام والے صحابیاں نے کہا، اے امیر المومنین، اے بدری صحابہ، انہاں دے اندر تسی عبداللہ بن عباس نو، یہ چھوٹا جا بچہ ساڑھے پتران ورگا، انہوں ساڑھے اندر بٹھا دیندے ہو، اے گل کوئی سانو مناسب نہیں لگی۔ حضرت عمر ابن خطاب، سب کہہ دو رضی اللہ،
رضی اللہ تعالی عنہ ساتھیاں دی گل سن رہے نے. ساتھی آندے نے اے بدری صحابی او نے جڑے نبی پاک دے نال مل کے میدان بدر اندر گئے اور اللہ پاک نے آسمان تو بدر اندر چاتی مار کے فرمایا سونےو جڑے تواڈے نال مل کے بدر اندر آئے نے اج دے بعد کوئی بھی عمل نہ کرن میں رب نے جنت انہاں دے نام الاٹ کر دیتی ہے. اے بدر والے صحابی بڑا مقام ہے. انہاں اندر عبداللہ بن عباس چھوٹا جا بچہ یہ سورہ دا رکن برابر بہندا ہے. یہ کوئی گل مناسب نہیں. حضرت عمر فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ ساتھیو تسی عمر نہ ویکھو اللہ پاک نے جڑا مقام اور علم قرآن پاک دی فہم و فراست جڑی حضرت عبداللہ بن عباس نو اللہ پاک نے عطا کیتی ہے وہ کسی اور ساتھی دے حصے وہ فہم و فراست نہیں آئی. حضرت عمر فرماندے نے میں تواڈے کول ایک سوال کرن لگا ہنے علمی حیثیت دا پتہ چل جائے گا کہ عبداللہ بن عباس دا کیا مقام ہے. ایک میں سوال سارے مجمع تو جتنے صحابی بیٹھے نے حضرت عمر فرماندے نے عبداللہ بن عباس تو علاوہ سب نو اختیار ہے میرے سوال دا جواب دیو. سوال اندر قرآن پاک دی ایک سورت پڑھی سورت دی تلاوت کی تھی میری طرف دیکھنا امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو سوال کر دیا قرآن پاک دا مقام پڑھتے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين اللہ افواجا. چھوٹی جی صورت دی تلاوت کی تھی صحیح البخاری تے حضرت عمر ابن خطاب فرماندے نے اور ساتھیو عبداللہ بن عباس تو علاوہ سارے انو اختیار ہے. ذرا میں نو جواب دیو اس صورت اندر اللہ پاک کی بیان کرنا چاہتے ہیں کیڑا مسئلہ بیان ہو رہا کیڑیاں خبراں بیان ہو رہی نے اللہ پاک کدھر اشارہ کرتے پینے اے صورت اندر کی بیان ہویا ہے ذرا ایتے میں نو بول کے دسو. امیر المومنین نے جدوں سوال کیتا اے سنو لوگو تیان نال جتنے نبی پاک دے ساتھی صحابی بیٹھے نے کوئی آندہ ہے امیر المومنین جدوں فتح مل جائے اللہ پاک کامیابیاں دے دے وے بعد اندر اللہ پاک دا شکر ادا کیتا جائے اللہ پاک دا شکر ادا کیتا جائے توبہ استغفار کیتی جائے. اے گلہ کچھ ساتھی صحابی بیان کر دے پینے کامیابیاں دے بعد فتح دے بعد کامیابیاں اور اللہ پاک دی مدد جدوں آ جائے رب دی مدد دے مل جان دے بعد توبہ استغفار کرو اللہ پاک کو معافیاں منگو توبہ کیتی جائے. اے مسئلہ بیان ہو رہا ہے تے چند نبی پاک دے صحابی خاموش رہے کئیاں نے اے جواب دے دیتا کچھ خاموش نے کئیاں نے اے گل کر دیتی ہے تے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو آندے نے ساتھیو اے سوال میں ہون عبداللہ بن عباس تو کرنا چاہنا تے امیر المومنین نے فرمایا اے عبداللہ اے نبی پاک دے چاچے دے پترا اے عبداللہ رضی اللہ تعالیٰ نو میں نو دسو اذا جاء نصر اللہ والفتح اندے تو کی مراد ہے اس صورت اندر اللہ پاک نے کیا بیان کیتا ہے تے عبداللہ بن عباس دیاں اکھاں چوں سارو قطاراں سو جاری رون لگ پے رو کے اندے نے امیر المومنین اس صورت اندر اللہ پاک نے آخری نبی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وفات دا
تذکرہ کیتا ہے۔ اس سورت اندر اللہ پاک نے امام کائنات دی رحلت دا تذکرہ کیتا، آپ دی وفات دا تذکرہ کیتا، آپ دی وفات دی طرف اشارہ ہو رہے ہیں۔ حضرت عبداللہ فرماندے نے اللہ پاک حضور دی وفات دا تذکرہ کر رہے نے، اس صورت اندر نبی پاک نو دنیا تو چلے جانا، آپ دی وفات دی طرف اشارہ ہو رہا تے حضرت عمر دیاں اکھاں گلیاں ہو گئیاں، اکھاں چوں آنسو بہا کے آندے نے۔ اور ساتھیوں خدا دی قسم میرا علم بھی یہی کہہ رہا ہے کہ اس صورت اندر اللہ پاک نے حضور دی وفات دا تذکرہ کیتا ہے، حضور دی رحلت دا تذکرہ کیتا ہے۔ علمی حیثیت نال جتھے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ پہنچے نے، بڑے بڑے صحابہ اس مقام تے نہیں پہنچ سکے، فرمائے سورت تو مراد نبی پاک دی وفات اور حضور دی رحلت دی طرف اشارہ ہو رہا ہے، آپ دی وفات دی طرف اشارہ ہو رہا ہے۔ امام کائنات دنیا تو تشریف لے گئے، حضرات 63 سال 4 دن کچھ گھنٹے دنیا تے وقت گزار کے اے جڑی اج ربیع الاول دی 12 ہے، شدت چا شدہ ٹائم ربیع الاول دی 12 دن سوموار دا جدو اونٹ دے بچے دے پاؤں جل دینے، اس ٹائم امام کائنات رب دے آرڈر نہ دنیا تو تشریف لے گئے۔ اے صحیح البخاری جے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سوموار دا دن تے ربیع الاول دی 12 ہے، حضرات میری طرف ویکھیا جے، حضور فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلاؤ، رضی اللہ تعالی عنہا بیٹی فاطمہ آ گئیاں تے میرے پاک پیغمبر فرماندے نے بیٹی ہے نہیں میری یہ بیٹی ہے فاطمہ، میں تیرا بابا دنیا چھوڑ کے جا رہے ہیں، اللہ پاک دی ملاقات نو پسند کر لے ہے، اور میری تیری جدائی ہون والی۔ امام کائنات نے اپنی وفات دا تذکرہ کیتا، قرآن نبی پاک دی رحلت دا تذکرہ کرتا ہے، فرمایا انکا میتون و انہم میتون۔ قرآن نبی پاک دی وفات دا تذکرہ کر رہے ہیں، ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ امام کائنات دی رحلت دا تذکرہ قرآن اندر وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افائن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ امام کائنات دی رحلت دا تذکرہ حضرات میری طرف ویکھیا جے قرآن کری جاندہ ہے، حضور فرماندے نے بیٹیے نہیں میری دھیے فاطمہ میں تیرا بابا ان قریب تیرے نو جدائیاں دین والا ہاں، یہ ربیع الاول دی 12 ہے تے بیٹی فاطمہ رون لگ پئی، بیٹیاں والے ہو تیاں والے ہو سنیاں جے بیٹی رون لگ پئی، میرے مرشد پاک نے نالی دوجی گل فرمائی نی بیٹی ہے فاطمہ نہ رو، رون دی ضرورت نہیں، حوصلہ کر تے ذرا میری گل سن۔ بیٹی قریب ہوئی، آقا فرماندے نے بیٹی ہے جدوں میں تیرا بابا دنیا تو چلا جاواں گا، میرے بعد میرے خاندان وچوں سب تو پہلا جنت اندر تو میرے نال آ کے ملاقات کریں گی۔ نبی پاک نے اپنی وفات دا تذکرہ کیتا،
نال بیٹی دی وفات دا تذکرہ بھی کر دیتا ہے اے بیٹیے جدوں میں تیرا بابا دنیا تو چلا جاواں گا میرے بعد جنت اندر سب تو پہلے تو آ کے ملاقات کریں گی ادھر شدت چا شدہ ٹائم اونٹ دے بچے دے پاؤں چل دینے اے جدو ٹائم ہویا نا تے میرے مرشد پاک نے بخاری اندر لکھے آئے حضور نے دونوں ہاتھوں تانو کر لے آقا فرمان دینے اللہم بالرفیق العالی اللہم بالرفیق العالی اے 12 ربیع دی صبح نور اجالا سی 12 ربیع دی صبح نور اجالا سی میرے محمد پڑھ دیں گے اللہم بالرفیق الاعلی سی امام کائنات حضرات جملے پڑھ دیا دنیا تو تشریف لے گئے آستہ آستہ مٹھیاں زمین تے آ کے لگیاں اے ربیع الاول دی 12 بیٹی فاطمہ تے غم دی فضا چھا گئی بیٹی روئی جاندی ہے اور بیٹی کیوں نہ روئے جندہ باپ ہی دنیا تو چلا گیا ہے تے باپ عام نہیں ہو نبیاں دا نبی ہے ایک نبوت دا تاج دوجا ختم نبوت دا تاج آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو گئے تے بیٹی فاطمہ زارو قطار رو رہی ہے یہ سکی بیٹی ہے صحابہ دا کی حال ہے حضرات ایک بکریاں والا ادھر میری طرف دیکھو ایک بکریاں والا بکریاں لے کے باہر جا رہے ہیں تے کدی ڈگ دائیں کدی کھڑا ہوندہ ہے کدی ڈگ دائیں کدی کھڑا ہوندہ ہے حضرت ابو بکر صدیق نے منظر ویکھیا فرمایا پتیجیا اور بکریاں والے گل کیے کدے ڈگنا ہے کدے کھڑا ہونا ہے تے رو کے آندہ چاچا کیا تو انہوں نہیں پتا آمینہ دے لال سانو یتیم کر گئے نے حضور سانو جدائیاں دے گئے نے ربیع الاول دی 12 جے تے میرے پاک پیغمبر دی وفات دا تذکرہ سنیا حضرت ابو بکر تو دوڑ پہ جلدی جلدی اپنی بیٹی عائشہ رضی اللہ تعالی عنہ دے حجرے اندر آئے تے میرے تیرے مرشد پاک دے چہرے تے سفید یمنی تاری دار چادر دیتی ہوئی ہے اے ربیع الاول دی 12 ابو بکر اندر آئے میرے مرشد پاک دے چہرے تو کپڑا ہٹایا نالے روئی جان دینے تے نالے متھا چم کے آم دینے اور ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے اے ربیع الاول دی 12 جے اور ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی میں نو سونے رفیق نے ابو بکر رو کے متھا چوم دینے ایک بندہ دوڑ کے آیا آندہ ابو بکر عمر نو پتہ نہیں کی ہو گیا ہے عمر کہہ رہے ہیں جڑا بندہ کہے گا حضور دنیا تو چلے گئے جڑا بندہ ایک گل کہے گا میں تلوار نہ ہوندی گردن اڑا دیاں گا حضرت ابو بکر تو نکلے مسجد نبی اندر آئے نے شاندار خطبہ دین دینے تے قرآن پاک دا اے مقام پڑھ دینے وما محمد الا رسول اور میرے مسلک دی دعوت دے غور کرنا جدو اختلافات پہ جائے حل قرآن یا نبی پاک دی حدیث ہے اے بیک لے قرآن جو حل نکل دا پہ آئی حضرت ابو بکر پڑھتے نے وما محمد الا رسول قد خلط من قبل الرسل افائے مات او قتلن قلبتم علا آقابکم ومین قلب علا عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین
حضرت عمر قرآن سنتے نے لتاں جواب دے گئیاں زمین تے گر گئے آندے نے مینوں سمجھ آ گئی حضور واقعی دنیا تو تشریف لے گئے اے ربیع الاول دی 12 ہے تے صحابہ تے غم دی فضا ایک بندہ دوڑدا آیا آندا ہے ابو بکر بلال نو اللہ جانے کی ہو گیا ہے بلال کدے ڈگدا ہے کدی کھڑا ہوندا ہے بلال نو آؤ ذرا سامو سمجھاؤ حضرت ابو بکر آئے فرمایا بلال یار حوصلہ کر اور نبی دیو یارو اپنے آپ نو سامبو مزید میں بڑھا ابو بکر مزید صدمے برداشت نہیں کر سکتا حوصلہ کرو تے بلال رو کے اندھنے ابو بکر ممبر خالی مصلی خالی ہے میرا مدینے دل نہیں لگدا ابو بکر فرماندے نے یار حوصلہ کر بلال فرماندے نے ابو بکر میں امیہ دا غلام سا تو مینوں خریدے اپنی غلامی لئی یا مینوں اپنی غلامی لئی خریدیا یا خرید کے رب دی رضا لئی آزاد کیتا حضرت ابو بکر آندے نے بلال یار میں رب دا واسطہ تینوں خرید کے اللہ دی رضا لئی آزاد کیتا ہے بلال رو کے آندے نے ابو بکر آزاد بندے پھر مرضیاں دے مالک ہوندے نے میرا مدینے دل نہیں لگدا یار میں رہ کے کی کرنا ہے جن دی خاطر مارا کھادیاں او مینوں عظیم ہستی نظر نہیں آندی بلال روئی جاندا ہے تے کئی جاندا ہے او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے کہندا بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جینا دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدا نہیں اے صحابہ دا حال ہے خدا دی قسم ایک نبی پاک دی ڈاچی سیال کوٹ والے ہو اے ربیع الاول دی 12 ہے ایک ڈاچی نبی پاک دی اونٹنی جن دا نام عصبہ حضور دے بعد دوڑ کے کدی مسجد دے بوئے تے جاندی ہے آقا نظر نہیں آندے دوڑ کے نبی پاک دے بوئے تے آ جاندی ایک گلیاں دے اندر روندی پھردی صحابہ پانی پلاندے نے ڈاچی آسمان دی طرف ایک کے روندی پانی نہیں جے پیندی صحابہ پٹھے سٹ دے نے اے آسمان دی طرف ایک کے روئی جاندی مولانا گرجاکھی رحمت اللہ علیہ نے بڑا پیارا ترجمہ کیتا ہے اے نبی دی ڈاچی صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام اس با صدام دی نبی تھی پچھے نہ پیندی نہ کھاوندی گلیاں دے اندر پھرے ایویں ارڑاوندی میرا سوار دسے نہیں بھکی ترہائی کدے مسجد ول جام دی نبی نہ دسے پھر کر والے آم دی ویخ آسمان والے ہنجو وہام دی مر گئی او 15 روز تائیں جنہ نبی پاک نے محبت کی تھی جنہ حضور دے مقام نو جانے ہیں او نبی پاک دی جدائی اندر 12 ربیع الاول نو روندے پہنے کاش اج دے میرے پرا مسلمان ویر پہچان لین جے اج دے ویراں نبی پاک دا مقام جانے ہوندا خدا دی قسم چنڈیاں نہ لاندے موٹر سائیکل دیاں بانسریاں کڈ کے نہ دوڑاندے او میاں اج تے میرے ویر مسلمان جے نبی پاک دے مقام نو جانے ہوندا کدے ٹول تے توتیاں تے باجے نہ بجاندے اے ویکھ لے صحابہ تے غم دی فضا ہے حضرات تے مینوں بول کے دسو سکی بیٹی دا کی بندہ ہوئے گا اہل بیت نہ پیار کرنے والوں حسنین کریمین دے دل تے کی گزرتی ہوئے گی جناب حسین پاک دے دل تے کی گزرتی ہوئے گی آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دنیا تو گئے. خدا دی قسم بیٹی فاطمہ ابو دے بعد 6 مہینے زندہ رہیاں. ایک دن بھی ہسیاں نہیں. ابو دی جدائی اندر روندیاں رہندیاں نے. ٹر گئے باپ محبتاں والے تے لے گئی نالے ہاسے. دل نہیں لگدا محمد بخشا تے جائیے کیڑے پاسے. سیدہ فاطمہ رو رو کے وقت گزار دیاں. امیاں جان دیو نا فاطمہ دا سکا ماں جمعہ ویر کوئی نہیں جیڑا فاطمہ دے سر تے ہاتھ رکھ کے دلاسے دے وے. فاطمہ دیاں ماں جمعیاں پینا کوئی نہیں جیڑیاں بہن نو حوصلہ دین. فاطمہ دی سکی ماں خدیجہ بھی دنیا تو چلی گئی. آج ابو بھی دنیا تو چلا گیا. بیٹی رو رو کے نڈال ہو گئی. میں دعا کرنا چاہنا جنہاں دے ماپے زندہ نے رب خدمت دی توفیق دے وے. جنہاں دے تر گئے اللہ آخرت دیاں منزلہ آسان کرے. جنہاں دے ابو تر گئے رب آخرت دیاں منزلہ آسان کرے. آمین کہہ دیو. 2-3 جملے تے گل مک گئی. باپ اللہ ورگے پیار تلا سے لبتے نہیں. باپ اللہ ورگے پیار تلا سے لبتے نہیں. تر جاون جد باپ تے مڑ کے لبتے نہیں. باپ دے سر تے تیاں موجہ مار دیاں. باپ دے سر تے تیاں موجہ مار دیاں. تر جاون جد باپ تے پاپیاں نہیں جان دیاں. اپنے ویر بھی نہ دے آکھے لگ دے نہیں. تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں. باپ مرے تے سارے حوصلے ٹہ جان دے. پتر تیاں وچ مصیبتاں پہ جان دے. لوگ پرائے کدی بھی نیڑے لگتے نہیں. تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں. ابو دی شفقت کیے اپنی اولاد دی ہر گل سہ جان دے. اور بھی ہوئیو دل دیاں دل وچ لے جان دے. کسے بھی دکھ تو بچیاں کولوں بچ دے نہیں. تر جاون جد باپ تے مڑ کے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین. اللہ قرآن و سنت نو صحیح معنی اندر سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.